ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ
وقال اللہ تعالی فی مقام آخر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما۔ اللہم انی اسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جڑا اس ساری کائنات دا خالق مالک رازق داتا حاجت روا مشکل کشا لجپال غریب نواز غوث اعظم ہے۔ اس تو بعد انگنت بے شمار بے حد و حساب درود و سلام پیغمبر زمان فخر الزمان سید المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے محترم بھائیو بزرگو سامعین و سامعات، اللہ رب العالمین نے سورہ شعراء آیت نمبر 214 پارہ نمبر 19 دے اندر اس بات دا اعلان فرما دیتا ہے کہ جویں تساں اپنے آپ نو جہنم تو بچانے، جڑا بندہ جہنم تو بچ جائے جنت دے اندر داخل ہو جائے، اصل دے اندر بندہ کامیاب ہے۔ اس دنیا دے اندر ہر بندہ کامیابی دے پیچھے وے اور کامیابی حاصل کرنا چاہ رہے ہیں، لیکن معیار بدل گئے، حالات بدل گئے۔ دنیا دیاں کامیابیاں اسی حاصل کر کے اور اے نظریہ لگا کے بیٹھ گئے، اے اپنا مائنڈ بنا لیا کہ اسی دنیا دے اندر کامیابی مل گئی، حاصل ہو گئی تے سارے پاسے ہر طرف دنیا آخرت دے اندر قبر حشر دے اندر کامیاب ہو جاواں گے۔
اور دنیا دے اندر جویں بندہ خود کامیاب ہونا چاہتا ہے اسی طرح اپنی اولاد نو بھی کامیاب بنانا چاہتا ہے کہ قدم قدم تے میری اولاد بھی کامیاب ہو جائے، انہوں بھی کامیابیاں مل جان۔ اولاد دی کامیابی واسطے انسان بڑی محنت کرتا ہے، اولاد نو کامیاب بنان واسطے مال و دولت خرچ کرتا ہے، ان دے واسطے کماندا ہے، لیکن پھر وہی بات کے معیار بدل گیا۔ اولاد دی کامیابی دنیاوی معاملات دے اندر اسی حاصل تے کر لینے ہاں اور انہاں نو کامیاب تے بنا دینے ہاں۔ کیا اساں اس قرآن دی آیت عمل کیتا کہ لوگوں اپنے آپنوں اور اپنے قریبی رشتہ داران دے وچوں سب تو قریب انسان دی اولاد او دے والدین نے، کیا ایناں نو بھی تساں اگ تو بچا کے کامیاب بنایا؟ کیا ایناں نو بھی تساں کامیاب کیتا کہ نہیں کیتا؟ اور اصل دے اندر وہی کامیاب ہے جیڑا خود بھی اور اپنے عزیز و اقارب نو جہنم تو بچان دی کوشش کردا ہے اور جنت دے اندر لین دی، جنت دے اندر پہنچان دی، جنت حاصل کرن دی کوشش کردا ہے، وہی انسان اور وہی اولاد وہی عزیز و اقارب اصل دے اندر کامیاب نے۔ لیکن اسی اصل کامیابی بھول کے عارضی کامیابیاں دے پیچھے پہ گئے اور اصل کامیابی نو اسی چھوڑ دیتا، اور ساڈا ایمان، ساڈا عقیدہ، ساڈا نظریہ کفار نے، شیطان نے خراب کر دیتا ہے۔ آؤ جڑی میں بات تواڈے سامنے گوش گزار کرنا چاہ رہے ہیں کہ بگڑ دی ہوئی اولاد اور بے خبر والدین، اولاداں بگڑ گئیاں، والدین نو احساس نہیں، اولاد گمراہ ہو گئی، والدین نو پتہ نہیں، باپ نمازی، باپ حاجی، باپ ساری عمر نیکیاں کرنے والا، اور جڑی اولاد ہے وہ دنیا دار بن کے اپنے عقیدے نو خراب کر کے بیٹھ گئی اور باپ بے خبر ہے، پتہ ہی کوئی نہیں۔ آؤ موجودہ صورتحال بھی تواڈے سامنے رکھنا چاہواں گا۔ اس تو قبل اللہ دا قرآن سنیے، رسول اللہ دا فرمان سن کے اپنے ایمان نو تازہ کر لئیے کہ لوگوں ساڑیاں اولاداں بگڑ چکیاں نے، اسی بے خبر ہو چکے ہیں۔ اج وقت دا تقاضا ایوے جتے سانو اپنی اصلاح دی ضرورت ہے، اوتے اسی اپنیاں اولاداں دی بھی اصلاح کریے، ایناں دی بھی فکر کریے، ایناں نو قبر حشر دے اندر کامیاب بنان واسطے کوئی محنت کریے، ایناں دی اصلاح کریے، ایناں نو کچھ سکھائیے، دین پڑھائیے، قرآن سکھائیے، ترجمہ پڑھائیے، تفاسیر سکھائیے، اور نبی صلی اللہ علیہ وسلم دا پیارا فرمان سکھا کے سنت دے مطابق عمل کروا کے جائیے، تاکہ ساڑھے تو بعد ساڑھی اولاد جڑیے ساڑھے واسطے صدقہ جاریہ بن جائے، نہ کہ ساڑھے مرن تو بعد ساڑھی اولاد ایسی ہوئے کہ ساڑھی اولاد بگڑی ہوئے، باپ نیک ہوئے، اولاد بگڑی ہوئے، باپ اچھا ہوئے، اولاد بری ہوئے، دنیا تو چلا جائے تے مرن تو بعد او دے واسطے اے صدقہ جاریہ اولاد نہ بن سکے بلکہ دعائے خیر نہ کر سکے، اور والدین واسطے اے جڑی اولاد ہے دعا تک نہ کر سکے، اور والدین نو جہنم دے اندر لے کے چلی جائے کہ انہاں نے ساڑی اصلاح نہیں کیتی، ساڑی تربیت نہیں کیتی، سانو انہاں نے جہنم تو بچایا نہیں۔ آؤ اللہ دا قرآن سنو، اللہ دے رسول دا فرمان سنیے، اور اسی اپنیاں اولاداں دی فکر کریے کہ ساڑیاں اولاداں بگڑ چکیاں نے۔ خدا را اے درد دل دے نال پیغام دینا چاہنا، اے تواڈے سامنے واز رکھنا چاہنا، اج دا خطبہ مختصر وقت دے اندر یہی جناب بیان کرنا چاہنا کہ اسی جتھے اپنی اصلاح کرنی ہے اپنیاں اولاداں دی بھی اسی فکر کریے۔ ساڑیاں اولاداں بگڑ چکیاں نے، اسی بے خوف ہو چکے ہیں، شیطانی حملے بہت زیادہ اور بڑے خطرناک آ چکے، اور کفار دے، اغیار دے، دشمناں دے وسوسے اور انہاں دے ہتھ کنڈیاں دے ساڑی جڑی اولاد جناب چڑھ چکی ہے، اور کفار ساڑیاں اولاداں نو استعمال کر رہے نے، ساڑیاں اولاداں دے مائنڈ دے نال
دماغ دے نال سوچ دے نال کھیل کے انہاں نو دین تو دور کر دیتا گیا ہے اور انہاں نو ملحد بنا دیتا گیا اور انہاں نو لبرل بنا دیتا گیا اور انہاں نو خالص دنیا دار بنا دیتا گیا، مساجد مدارس تو دور کر دیتا گیا، علماء دے دلاں انہاں دی علماء دی دلاں دے اندر اولاد دے دلاں دے اندر علماء دی نفرت پیدا کر دیتی گئی، انہاں تو دور کر دیتا گیا، نیکی تو اسلام تو قرآن تو حدیث تو دور کر دیتا گیا۔ اور وقت دا تقاضا اے وے اسی اپنی اولاداں دی فکر کریے، اے نہ ہوئے کہ کل قیامت والے دن اسی بھی اور ساڑیاں اولاداں بھی جہنم دا مقدر بن جان اور اسی اپنی اولاداں دے نال جہنم دے اندر بالن بن جائیے۔ اور اللہ نے قرآن دے اندر کی اعلان فرمایا ہے، اللہ رب العالمین فرمان دینے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، کائنات دے لوگوں تسی اپنی اولاداں نو اپنے عزیز و قارب نو ڈراؤنا، انہاں نو جہنم تو بچاؤ، انہاں نو جنت دے اندر لے کے جانا ہے، انہاں نو جنت دا رستہ دکھانا ہے، جہنم تو انہاں نو بچانا ہے، انہاں نو جہنم تو بچاؤنا، اپنی اولاداں نو ڈراؤ جتھے والدین اپنی اولاداں نو جنات تو ڈرا رہے نے، اپنی اولاداں نو اے جناب دنیا دے بندیاں تو ڈران دی کوشش کر دینے۔ میں پیغام دینا چاہنا اوتھے اپنی اولاداں دے دلان دے اندر رب دا خوف پیدا کرو، اپنی اولاداں دے دلان دے اندر رب دا ڈر پیدا کر دو۔ اگر ساڑی اولاد دے اندر بچپن دے اندر اگر ساڑیاں بچیاں دے دلان دے اندر اللہ دا ڈر پیدا ہو گیا، رب کعبہ دی قسمیں پھر کسے کو دعا قرآن دی ضرورت نہیں جے پے گی، ساڑی اولاد جڑی سمر جائے گی، ساڑے اولاداں دے دلان دے اندر جدو تقوی آ گیا، ساڑیاں اولاداں دے دلان دے اندر جدو اللہ دا خوف آ گیا، اللہ دا ڈر آ گیا، انہاں دے اعمال سارے سدھے ہو جان گے، انہاں دے شب روز ٹھیک ہو جان گے۔ ساڑیاں اولاداں دے دلان دے اندر اساں ڈر پیدا نہیں کیتا، اساں اپنیاں اولاداں دے دلان دے اندر اللہ دا خوف پیدا نہیں کیتا۔ اللہ نے قرآن دے اندر پیغام دیتا ہے، تینوں مینوں اے حکم دیتا ہے، امر دے سیغے دے نال اللہ نے اعلان کر دیتا ہے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے میرے بندے اپنے عزیز و قارب نو، اپنے والدین نو تے اپنی اولاداں نو ڈرایا جے، میرا ڈر انہاں دے دلان دے اندر پایا جے، انہاں نو ڈرا کے رکھیا جے، اے تواڈیاں اولاداں ٹھیک ہو جان گیاں، تواڈے رشتہ داراں دے معاملہ ٹھیک ہو جان گے، تواڈے والدین درست ہو جان گے، جدو والدین ٹھیک ہو گئے تے ساڑیاں اولاداں بھی ٹھیک ہو جان گیاں۔ میں دسنا چاہنا اپنی اولاداں نو بچپن دے اندر ہی نیکی دے کم سکھایا کرو، بچپن دے اندر ہی انہاں نو اسلام دی تعلیم دیا کرو، بچپن دے اندر ہی انہاں دے نال نیکیاں کریا کرو، جڑا کم خود کرنا ہے اپنی اولاد نو نال لے کے کرنا ہے، نماز پڑھنی ہے تے اپنی اولاد نو بھی تلقین کرنی ہے، بلکہ اپنی اولاد نو بھی نال نمازاں پڑھانیاں نے، روزہ رکھنا ہے تے بچیاں دے سامنے روزہ رکھنا ہے، انہاں دی تربیت کرنی ہے۔ اے میرے بچے اے ساڈا اسلامی رمضان دا مہینہ ہے، اللہ نے رمضان دے روزے فرض کر دیتے نے، اللہ نے رمضان دے روزے مسلمانہ تے فرض کر دیتے نے، کیونکہ سورہ بقرہ دے اندر اللہ نے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے بچیو ساڑے تے رمضان دے مہینے فرض ہو گئے نے، اے روزہ رکھنا ہے، انہاں دے سامنے روزہ رکھیا کرو، نفلی بھی روزے رکھیا کرو تے انہاں نو بھی جگایا کرو، انہاں نو بھی روزے سحری کروایا کرو۔ او کوئی بات نہیں اگر بات دے اندر بھی کھول لین، او لیکن ساڑے نال انہاں نو سحری کرن دی عادت تے بنے نا، او ساڑے نال انہاں نو افطار کرن دی عادت تے بنے نا، اور جان سکن کہ اسی اپنے والدین نو ویکھے ہے، بچپن دے اندر ویکھے ہے، ساڑا بابا اللہ اکبر رمضان دے روزے رکھ دا گزر گیا ہے، افطاریاں کردہ گزر گیا ہے، نمازاں پڑھدا گزر گیا ہے، سانو نماز پڑھاندا سی، آپ بھی نماز پڑھدا سی۔ یہ ساڑے تے والدین اس طرح دینے کہ خود بھی بے نماز اور ساڑی اولاد نو بھی تربیت نہیں کر دے، اپنی اولاد نو نماز دی تلقین بھی نہیں کر دے، اور کرن تے کیویں کرن، او خود نماز نہیں پڑھنی تے اپنی اولاداں نو کیویں تلقین کرن گے، او کیویں درس دین گے کہ بیٹا اذان ہوگی چل مسجد دی طرف چلا
چلا جا اور نماز پڑھ. جتھے کوئی انسان خود نہیں پڑھے گا اپنی اولاد دی تربیت بھی نہیں کرے گا. اس واسطے اپنے آپ نو بھی ٹھیک کر لو اور اپنی اولاداں نو بھی ٹھیک کرو اور انہاں نو بگڑن تو بچا لو, انہاں نو خراب ہون تو بچا لو. اور جو میں بات کرنا چاہ رہے ہیں کہ بچپن دے اندر اپنی اولاداں دی تربیت کرو, انہاں دے سامنے نیکیاں کرو, انہاں نو نیکی نال لے کے کریا کرو نا. آپ میرے سامنے صحیح مسلم دی حدیث ہے, کتاب الحج ہے. اللہ اکبر کبیرہ. اللہ دے رسول سفر دے اندر نے مقام روحا دے نال مقام روحا تے پہنچے نے. ایک گزرن والا قافلہ گزرے ہے. اس قافلے دے اندر ایک خاتون آئی ہے, انہیں چھوٹا جا بچہ پھڑے ہے کہ چھوٹا جا بچہ لے کے میرے نبی دی خدمت دے اندر حاضر ہو جاندی ہے. تے پوچھن والے صحابہ پوچھ دے نے کہ تہاڈا اے جڑا قافلہ آیا کون ہو تسی؟ کہن لگے اسی مسلمان ہاں. تے کہندے نے تسی کون ہو؟ تے انہاں نو جواب ملدا ہے اسی اللہ دے رسول دے صحابہ ہاں. تے اے میرے نبی نے, اے ساڈے آمینہ دلال نے, اے در یتیم نے, اے جگاں دے پیر نے, اے رب دے حبیب نے, خاتم النبیین نے, جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. تے ایک عورت آئی ہے, انہیں اپنا بچہ اٹھایا ہے, اپنا بچہ لے کے انج انگلی نال لائیے, انگلی پکڑائیے تے نال میرے نبی دی خدمت دے اندر حاضر ہو جاندی ہے. تے آ کے کہندی ہے سونیا محبوبہ میں اپنے بیٹے نو حج کرانا چاہنی ہاں, کیا میں اینو اپنے نال حج کرا سکاں؟ سونیا محبوبہ منو دسو تے صحیح نا, میں اپنے بیٹے دے نال حج کرنا چاہنی ہاں. میرے بیٹے نو میں اپنے بیٹے نو حج کرانا چاہنی ہاں, اپنے نال حج کرانا چاہنی ہاں. بچپن دے اندر بچہ ہے, او دے تے حج فرض نہیں, او دے تے حج فرض نہیں. ماں کہہ رہی ہے میں اپنے بیٹے نو اپنے نال حج کرانا ہے. تے اللہ دے رسول فرماندے نے نعم والا کل اجرو, ہاں تو بھی حج کر تے اپنے بیٹے نو بھی کرا, اے دا اجر اللہ تینوں عطا کر دیں گے. اسی آج نیکی نو نشانہ بنانے ہیں کہ بچہ چھوٹا کوئی نہیں گل باچ کر لے گا, شرارتہ کرے گا. ایدے تے کیڑا فرض ہے؟ نہ کوئی نماز فرض ہے, نہ روزہ فرض ہے, نہ جناب جی کوئی عمل ایدے تے فرض ہے, نہ کوئی بالغ ہویا ہے, نہ عمرہ ضروری ہے دے واسطے, نہ جناب دے واسطے حج ضروری ہے. اسی کلے چلنے ہیں کوئی خیر ہے, کوئی جناب جی ضرورت نہیں اپنی اولاداں نو نہ لے کے نیکی کران دی. نا نا نا, نیکی دی مجلس دے اندر جانا ہے, نماز پڑھانی ہے, نماز پڑھنی ہے, روزہ رکھنا ہے یا کوئی بھی نیکی دا کم کرنا ہے, اپنی اولاد نو نہ لے کے کریا کرو, تواڈیاں اولاداں ٹھیک ہو جان گیاں. انہاں نو اسلام دا پتہ چلے گا, اولاداں نو نیکی دا پتہ چل جائے گا. میں دسنا چاہنا ویکھو چھوٹے چھوٹے بچیاں دی میرے نبی کیویں تربیت کر رہے ہیں اور انداز کڈا پیارا محبت والا. یہی صحیح مسلم دی حدیث ہے, اللہ دے رسول تے صحیح بخاری دی حدیث ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کھانا کھا رہے نے تے عمر بن ابی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں چھوٹا جہا بچہ, میں اللہ دے رسول دی خدمت دے اندر حاضر ہویا, اللہ دے رسول کھانا کھا رہے نے, ماوی نال بہ جانا تے ایک پلیٹ ہے او دے اندر کھانا ہے تے میرا ہاتھ پوری پلیٹ دے اندر کمدا پیا ہے, کدی ادھروں کھا رہا میں, کدی ادھروں کھا رہا میں, کدی ادھروں کھا رہا. تے اللہ دے رسول نے ہاتھ مبارک پھڑیا ہے تے اللہ دے رسول فرماندے نے یا غلام سم اللہ وکل مما یلیک, اے بچے ہاتھ پھڑ کے میرے نبی تعلیم دے رہے نے. اے نہیں فرمایا کہ بچہ ٹھیک ہے کری جاوے جو کردہ ہے, نا غلط بچہ کم کردہ ہوئے, انہوں آداب سکھاؤ, او دی تربیت کرو, او دی اصلاح کرو. اللہ دے رسول فرماندے نے یا غلام, اے میرے پیارے بچے سم اللہ, اللہ دا نام لے کے کھانا ہے, بسم اللہ پڑھ کے کھانا ہے, وَقُلْ مِمَّا يَلِيكَ, تے جو کھانا تیرے قریب ہے, تیرا اگے کھانا جڑا وے او تو کھانا ہے. اے نہیں اپنی جگہ چھڑ کے تے جناب سامنے دوسرا بندہ بیٹھا ہے اور او دی جگہ تو اٹھا کے کھانا کھاتا جائے. اس طرح ایک غلط تربیت ہے, اپنی اولاداں دی تربیت کرنی چاہیے. اور اس طرح اسی تجربہ بھی کرنے ہیں, ایک جگہ پرات دے اندر ایک کھانا ہے, چاول نے یا کوئی اور چیز ہے, تے اسی جناب بوٹیاں یا کوئی اور چیز دوسرے دے اگوں اٹھا کے خود کھانا شروع کر دینے ہیں. اللہ دے رسول نے منع فرمایا ہے اگر قسم ایک کے کھانا ایک کے
تے اپنے اگوں کھانا ہے تے اگر مختلف پلیٹاں دے اندر مختلف کھانے نے یا ایک پلیٹ دے اندر مختلف 2-3 ایٹماں نے تے پھر او بندہ دوسری ایٹم کھان واسطے دوسری چیز کھان واسطے اٹھا سکتا ہے، لیکن اگر کھانا ایک ہے تے دوسرے دے سامنے نہیں اٹھانا، او دے سامنے ہاتھ نہیں رکھنا، او دے سامنے کھانا نہیں چکنا تے اپنے سامنے وہ کھانا ہے۔ میرے نبی نے تربیت کی تھی تے حضرت عمر بن ابی سلمہ کی کہہ رہے ہیں تے کہندے نے فما زالت تلکا تہمتی بادو، حضرت عمر بن ابی سلمہ کہندے نے میرا کھان دا طریقہ ہونا ہمیشہ یہی رہا ہے جڑا میرے نبی نے تربیت کر دیتی ہے، جڑا طریقہ میرے نبی نے سکھا دیتا ہے کہ میں ہمیشہ اپنے اگوں ہی کھانا کھادا، کسی دوسرے دے اگوں کھانا اٹھایا ہی کوئی نہیں۔ بچے دی شروع تو تربیت کرانگے تے اسے لین تے چلے گا، اسی غلط کرانگے ساڑی اولاد غلط دیکھے گی اور ہمیشہ غلط کرے گی، اسی صحیح کرانگے ساڑی اولاد صحیح دیکھے گی اور صحیح ہمیشہ کرے گی۔ اپنی اولاد دی تربیت بچپن دے اندر اونا دی اصلاح قدم قدم تے اونا دی تربیت کرنا۔ او میں دسنا چاہنا اللہ اکبر کبیرہ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیاں نے تے ایک عورت ویکھی ہے، ایک عورت سائلہ بن کے آئی ہے، انہوں کھجور حضرت عائشہ نے دیتی ہے، او دے کول 2 بچیاں نے، 2 چھوٹیاں چھوٹیاں بیٹیاں نے، کھجور ایک کے انصاف دویکھو اپنی اولاد دے اندر اس عورت نے کھجور پھڑی ہے، ادھی کھجور اپنی ایک بیٹی نو دے دیتی ہے، ادھی کھجور اپنی دوسری بیٹی نو دے دیتی ہے تے اے منظر حضرت عائشہ اپنی اکھاں نال ویکھ رہی ہے۔ اللہ دے رسول گھر آندے نے، حضرت عائشہ فرماندیاں نے سونیا محبوبہ میں ایک اج عجیب نظارہ ویکھیا ہے، ایک عورت بھکھی آئی ہے، او دیاں 2 چھوٹیاں چھوٹیاں بیٹیاں نے، میں انہوں ایک کھجور دیتی ہے، انہیں کھجور ادھی ایک اپنی بیٹی نو دیتی ہے تے ادھی کھجور دوسری بیٹی نو دے دیتی ہے، خود بھکھی رہی ہے، خود انہیں کھجور نہیں کھا دی، ایک کھجور دے 2 ٹکڑے کر کے اپنی دونوں اولادان دے اندر دونوں بچیاں دے اندر تقسیم کر دیتی ہے تو انہاں بچیاں نے دوویں کھجور دا ادھا ٹکڑا کھا لیا ہے۔ اللہ دے رسول نے اس موقع تے اعلان فرما دیتا اپنے سونے محبوب نے اپنی نبوت والی زبان چوں وحی والی زبان چوں موتی رول دیتے نے۔ اللہ دے رسول فرماندے نے جس بندے نے جس عورت نے اپنی اولاد دی پرورش دی خاطر اپنی اولاد دی تربیت دی خاطر انہوں ادب و اداب سکھان دی خاطر انہیں اگر تکلیف اٹھائیے تے اے تکلیف او دے واسطے جہنم دے اندر رکاوٹ بن جائے گی، جہنم رکاوٹ بن جائے گی، یہ تکلیف انہوں جہنم دے اندر نہیں لے کے جائے گی۔ اگر بندہ اپنی اولاد دی پرورش کردہ تربیت کردہ اسی بے خوف ہو گئے، اسی نہ ڈر ہو گئے، اسا اے اپنا مشن فریضہ چھوڑ دیتا، اپنی اولاداں تو بھول گئے، بے خبر ہو گئے، تربیت کرنا چھڑ دیتی۔ اللہ دے رسول نے فرمایا جڑا بندہ جڑے والدین اپنی اولاد دی تربیت کرن واسطے دکھ تکلیف اٹھاندے نے، پریشان ہوندے نے، انہاں دی تربیت دے والے نال صبح و شام بے فکر صبح و شام غمزدہ ہوندے نے، انہاں نو فکر لاحق ہوندی ہے، اے جڑی فکر ہے انہاں دی تربیت دا سبب بن جائے گی اور جہنم تو بچا دے گی۔ اس طرح دی تربیت کرو، فکر مند ہو جاؤ، فکر کرو اپنی اولاداں دی۔ اللہ اکبر، مقصد ہے چھوٹے چھوٹے بچیاں نو میرے نبی تعلیم دے رہے نے، صحابہ نو تعلیم دے رہے نے، اداب سکھا رہے نے، دین سکھا رہے نے، اسلامی طریقے سکھا رہے نے۔ غیر مسلم جڑے نے، کفار جڑے نے، اپنی اولاداں نو اپنے طریقے سکھاندے نے، اپنی تہذیب سکھاندے نے، اپنا تمدن سکھاندے نے۔ اوے اسی اینے برے ہو گئے، اسی اینے ساڑے دلان دے اندر انہاں دی غلامی بیٹھ چکی ہے کہ اسی اپنی اولاداں نو اسلامی تہذیب و تمدن سکھاندے ہی کوئی نہیں۔ جڑی تمام تہذیباں تو اچھی، تمام تہذیباں تو اعلیٰ، تمام تہذیباں تو بہتر جڑی تہذیب اسلام دی تہذیب ہے، اسی کدی اپنی اولاد نو سکھائی کوئی نہیں۔ کفار دے طریقے ساڑے بچپن دے اندر بچیاں تے کولوں ویکھ لو، انہاں نے سکھ لے، جان گئے، پتہ چل گیا۔
میڈیا دے ذریعے موبائل دے ذریعے کیبل دے ذریعے انٹرنیٹ دے ذریعے ساڈیاں اولاداں نوں چھوٹی چھوٹی کفار دی تہذیب دا پتہ ہے، اسلام دی تہذیب دا پتہ ہی کوئی نہیں۔ ممبر رسول تے کھڑا ہو کے بات کر لگا، اج دا ہی واقعہ لیکچر دے دوران جدو کالج دے اندر لیکچر لے رہے ہیں، ایف اے دے بچے، پارٹ 1 دے بچے اور اسلامی تہذیب دے عوامل جڑے انہوں نے پڑھا رہے ہیں، پڑھاندیاں جدو پتا میں پوچھیا کہ اے آسمانی کتاباں تے ایمان یہ پڑھا رہے ہیں اور یہ دا مطلب مقصد پڑھا رہے ہیں، پڑھان دے دوران میں سوال کیتا بچوں منو دسو اسلامی کتاباں کنیاں؟ سب نے جواب دیتا 4۔ میں سوال کیتا تورات کس نبی تے نازل ہوئی ہے؟ اللہ دی قسم کوئی بچہ جواب نہیں دے سکیا۔ تورات کس نبی تے نازل ہوئی ہے؟ کسے بچے نو جواب نہیں آیا۔ 11ویں دے بچے کالج دے اندر پڑھن والے کسے نو جواب نہیں آیا۔ اور ہر چیز پوچھ لو، ہر فلم دا نام دسن گے، نوی کیڑی آئی ہے، پرانی کیڑی ہے، کیڑا ہیرو ہے، کیڑی ہیروین ہے اور کیڑا گانا نوا آیا ہے، کہ جناب جی میوزک ہے، کی چیز ہے، کیڑے ویچ کنجر نے، سب نام دسن گے۔ نہیں دسن گے تو تورات کس نبی تے نازل ہوئی ہے نہیں پتا۔ اور والدین بے خوف نے، بے فکر نے، پتہ ہی کوئی نہیں۔ میں پترو تواڈا قصور نہیں، تواڈے ماں پیو دا قصور ہے جنہاں نے تانوں اج تک دسیا نہیں کہ اسلامی کتاباں 4 اور تورات موسیٰ علیہ السلام تے نازل ہوئی، انجیل عیسیٰ علیہ السلام تے، زبور داود علیہ السلام تے اور قرآن خاتم النبیین جناب محمد رسول اللہ تے نازل ہویا۔ اج تک تواڈے والدین نے تانوں نہیں دسیا، انہاں نوں بھی نہیں پتا تے تانوں بھی نہیں پتا۔ یہ بنیادی چیزاں اللہ دی قسم کئیاں نوں ارکان اسلام دا پتہ نہیں کہ کنے نے، ارکان اسلام دا پتہ نہیں، کدھر ساڑیاں اولاداں جا رہی نے، کدھر ٹر پئی ساڑی اولاد۔ اور والدین بڑا سینہ چوڑا کر کے کہہ رہے ہیں میرے انے بیٹے انیاں بیٹیاں ڈب کے مارا جانا چاہیے کہ اسلام دی بنیادی عقائد اور دی تہذیب دا علم نہیں ساڑی اولاد نو۔ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اساں دے ڈرانا سی اپنی اولاد نو، سکھانا سی، دسنا سی۔ علی با نہیں پڑھایا، قرآن نہیں پڑھایا، ترجمہ نہیں پڑھایا، بنیادی عقائد نہیں سکھائے، ارکان اسلام کی نے، ایمانیات کی نے، کی چیزاں نے، کی عقیدہ ہونا چاہیے، کی نظریہ ہونا چاہیے۔ آؤ میں دسنا چاہنا کہ لقمان علیہ السلام حکیم نے، نبی نہیں ہے۔ اللہ نو اینا دی ادا اینی پسند آئی، اللہ نے قرآن دے اندر سورت ہی انہاں دے نام تے نازل کر دیتے۔ اولاد چھوٹی ہے، باپ لقمان دنیا تو جان لگ گئے تے اپنی اولاد نو مخاطب کر کے کہندے نے اسی تے دنیا دیاں نصیحتاں کرنے آ، بیٹا فلاں ڈگری لے لئی، فلاں جناب جی کر لیں، فلاں کورس کر لیں، فلاں ڈپلوما کر لیں، کرواؤ، میں ایدہ اختلاف نہیں کردہ، مخالفت نہیں کردہ۔ دکھ اس چیز دے دنیا دی ہر چیز سکھا دیتی ہے، دنیا دی ہر چیز سمجھا دیتی ہے، دنیا دی ہر چیز جناب جی انہوں نے دے دیتی ہے۔ نہیں دیتا، اسلام نہیں دیتا، نہیں سکھایا، دین نہیں سکھایا۔ ساڑھے مرن تو بعد ساڑھے جنازے تے دعا نہیں پڑھ سکدیاں، اے ساڑھیاں اولاداں ساڑھے واسطے دعا رب کعبہ دی قسم نہیں پڑھ سکدی، ساڑھی اولاد جڑی ہے ساڑھا جنازہ نہیں پڑھا سکدی۔ اسی اینا اسلام تو دور کر دیتا ہے، دنیا دیاں نصیحتاں سی کرنے ہیں، اسلام دی نصیحت نہیں کر دے، عقیدے دی نصیحت نہیں کر دے۔ اب بات میری پلے بن لو، اپنیاں اولاداں نو سب تو پہلے عقیدہ سکھا دو۔ اگر تسی اسی عقیدہ سکھا دیتا، رب کعبہ دی قسم ہے ساڑھی اولاد ساڑھے واسطے صدقہ جاریہ بن جائے گی۔ اسی اگر عقیدہ سکھا دیتا، ساڑھی اولاد در در تو جھکن تو بچ جائے گے۔ اسی اگر عقیدہ سکھا دیتا، رب دی پہچان کرا دیتے، رب دس دیتا کہ رب کون ہے، اسی اپنے دلان دے اپنی اولاداں دے دلان دے اندر رب دا خوف پیدا کر دیتا، تے ساڑیاں جڑیاں اولاداں نے ٹھیک ہو جان گیاں، انہاں دا عمل ٹھیک ہو جائے گی، انہاں دا عمل ٹھیک ہو جائے گا۔ تے اے نصیحت بھی پلے بن لو، اب مرنا تے ہر انسان نے میں دنیا تو ہر بندے نے جانا ہے، تے مرن تو پہلے جدو بندے نو پتا چل جائے
جائے، اگر انسان نو محسوس ہو جائے یا انہوں ایسا پتہ چل جائے کہ میں بیمار ہو گیا، دائمی مریض دا شکار بن گیا، تے اپنی اولاد نو قدم قدم تے رہنمائی کرے، انہوں نصیحت کرے جی میں لقمان علیہ السلام کر رہے نے، تے اپنے بیٹیاں نو کہہ بلا کے کی کہہ رہے نے، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ حضرت لقمان علیہ السلام اپنے بیٹے نو بلا کے کہندے نے، اے میرے بیٹے منو دس تے صحیح نہ، میں تینوں نصیحت کرنا چاہنا، میرے مرن تو بعد اللہ دے نال شرک نہ کری، تیرا حاجت روا بھی اللہ، تیرا مشکل کشا بھی اللہ، تیرے نفع نقصان دا مالک بھی اللہ، تیری زندگی موت دا مالک بھی اللہ، تیری رزق دا مالک بھی اللہ، تیری بگڑی بنانا والا بھی اللہ، تینوں سوارن والا بھی اللہ، تیرے نقصان ہونگے تے او بھی اللہ دی رضا دے مطابق، تیروں جڑا ملے گا اللہ دی رضا دے مطابق۔ اے اللہ نو جان لے، اللہ نہ شرک نہ کریں، او دے ذات دے نال شرک نہ کریں، او دی صفات نہ شرک نہ کریں، او دی صفات دے تقاضیاں دے نال شرک نہ کریں، کیونکہ جان لئی ان شرک لظلم عظیم، اے میرے بیٹے شرک بہت بڑا ظلم ہے۔ اگر اللہ کہندے نے جڑا بندہ دنیا آخر دنیا دے اندر زمین و آسمان دے برابر سارا گناہ پر کے لے کے آ جائے، اگر اے دے اندر شرک نہ ہوئے تے میں معاف کر داں گا، اگر شرک ہویا ذرہ برابر بھی تے میں معاف نہیں جے کرنا۔ میرے بیٹے رب دے نال شرک نہ کریں، اپنیاں اولاداں نو عقیدے سکھا دو، ساڑیاں عقیدے نو، ساڑیاں اولاداں نو حلال دا پتہ نہیں، ساڑیاں اولاداں نو حرام دا پتہ نہیں، انہاں نو نہیں سکھایا، تجارت دے آداب نہیں سکھائے، لین دین دے کاروبار نہیں سکھائے کہ بیٹا اے نبی دا طریقہ ہے، اے نبی میرے نبی تاجر بھی نے، میرے نبی کاروبار بھی کر دے رہے، اے میرے بیٹے آ طریقہ ہے، اس طرح کام کرنا ہے، اے طریقہ ہے، انج دا کام نہیں کرنا، حرام تیرے مال دے اندر ذرا بھی نہیں ہونا چاہیے، اس طرح دا عقیدہ بناؤ، اس طرح دی انہاں دی روزی بناؤ کہ جس طرح امام محمد بن اسماعیل البخاری دے والد محترم جناب اسماعیل رحمہ اللہ، انہاں نے جدو اعلان فرمایا، محمد بن اسماعیل دے والد، امام بخاری دے والد اسماعیل، وہ کہنے لگے کہ میں اپنی روزی دے اندر ساری زندگی جو کمایا ہے، ساری زندگی اپنی روزی دے اندر ایک درہم بھی حرام دا نہ پانا، بلکہ شک والا بھی نہیں کہ حرام والا ہوئے۔ تے جدو ساڑیاں روزیاں پکیزہ ہون گیاں، حلال والی ہوئے گی، ساڑی اولادی تربیت بھی ہوئے گی، تے دعاواں بھی عبادتاں بھی قبول ہون گیاں۔ انہوں نے سکھا اولاد نو کاروبار دا طریقہ، اسلامی طریقہ، جناب جیسی سکھانیاں پتر ادھر بھی آؤں دی کلب لٹا ماری، ادھر بھی آؤں دی تے آؤں دی سب کچھ ٹھیک ہے، مولویوں نے انجی بنائیاں نے گلاں، ایک کما کے کتھے لے جاواں گے، کتھے ٹر جائے گا، ایمان دا بیڑا غرق اسی خود اپنی اولاد دا کر رہے ہیں، اسی خود جنازے نکال رہے ہیں۔ بڑیاں باتاں، اولاد دی تربیت کرو اس انداز دے نال۔ اللہ اکبر، سیر اعلام النبلاء دے اندر ایک واقعہ موجود ہے، امام ربیعۃ الرائے رحمت اللہ علیہ، امام حسن بصری، امام مالک اور امام بخاری رحمت اللہ علیہ، انہاں سب امامہ دے اے امام نے تے استاد نے، چھوٹی جی عمر ہے اے استاد بن گئے نے، انہاں دا باب او دا نام ابو عبد الرحمن فروخ ہے، تے اے بنو امیہ خاندان، انہاں دی حکومت بنو امیہ دی، او دے اندر دولت مند سپاہی نے، تے 27 سال ایک لمبے سفر دے اندر جہاد دے اندر چلے جاندے نے، تے جیڑی بیوی ہے اللہ اکبر کبیرہ، امید دی حالت دے اندر ہے، کوئی اولاد نہیں، 27,000 اشرفیاں اپنی بیوی نو دے کے جہاد دے رستے دے اندر روانہ ہو جاندے نے، تے بیوی نو کہندے نے اے تیرے واسطے